جس ٹائم تلاشی لئی گئی نا سامان نکل آیا یوسف علیہ السلام کہنے لگے اوے کنانیوں تسی دسے جاؤ اے ساڈا قانون ہے ساڈا دستور ہے جتنے کو سامان نکل پوے اسی رکھ لینے تسی جاؤ اے نہیں جا سکتا دسے برا سامنے کھڑے رہے برا بنیامین والے ادھر میرے والے دیکھنا دساں برا مارے ہاتھ چکیا کہنے لگے کالو ای عصرگن فقاد سارکا خلہو من قبل اوہ مصر دے والی یہ دے واسطی کل نہیں ہوں ایک کلا چور نہیں ہوں ایدہ وٹا پرا یوسف باجی دا کینا دے کہنے لگے مصر دے والی ساڑھے ابا جی دانا یکو پیغمبر جناب یوسف علیہ السلام دیا اکھاں جے پانیاں لگ پہن غور کرنا ایک قرآن جے لکھیا ہے قرآن جن میں کولو نہیں کہن دیا اینا پرانے ان کر کے جنہیں کو پیسے لے آندے سن جنہیں کو پیسے لے کے آئے سن ان کر کے سامنے کر دیتے نا نال رو بے کہن لگے اوہ مصر دے والی فاؤ فیلان الکیل وتصدق علینا اوہ مصر دے والی آج انہیں کو پیسے ہیں یہ لے لے اسی ماڑے آنتے ساڑھے تے صدقہ ہی کر دے کیوں بھی سوٹیاں مار مارن اپنے ملتے بنائے گے نا وقت بدل دیا وقت نہیں لگ دے کدی جن بھی کرنے وکیل پہنتے مان کا دے وقت بدل دیا وقت نہیں لگ دے کدی جن بھی کرنے سارے کدی جن بھی کرنے وکیل سارے برا منگتے بن گئے آخیا جاؤ بھی دیو پیسے انہوں جننے منگتے نے پڑھاؤ نال کہنے لگے بھی شرط دے اگلے کہنے آؤ تے ڈبل دیاں گا پر شرط دے بنیامین میں لے گیا ٹھیک ہے جی واپس آئے جائی کہنے لگے ابا جی مصر دا والی چنگائی پڑھا وڈا بڑائی ہوتا ہے ابا جی سن لو بار بار میں دوڑا نہ لیندہ سان دے حکمران رو پیندہ سی میں بار بار دوڑا نہ لیندہ سان ابا جی حکمران ایٹا چنگے او بار بار رو پیندہ سی انہیں اکھاں جے پانی آ جاندے سن ابا جی انہیں آنکھیں دوبارہ آؤ بنیامین بھی لے کے آنا جناب یعقوب پیغمبر کہنے لگے لالا نہیں میں نہیں جان دینا اگے یوسف لے گئے جی رو رو کے اکھاں دعا بیٹھا ان بنیامین بھی لے جاؤ جان کو نہیں ہاتھ تو مانگا نانا اب انہوں اعتماد لایا بنیامین نو ملیا پھر مصر آئے یارہ برائے حکم ہویا دو ویر ایک کمرے چے آ جاؤ شاہی مہمان خانے چے آ جاؤ اینا دساں بران ان کر کے ایک پرانے دوسرے پرادی پام پڑینا کمرے چے داخل ہو گئے ایک بچارہ نمانا جیا پرا سیڑ تے کھڑا ہے نا ایندہ نا بنیامین اے روئی جان گئے یوسف علیہ السلام کہنے لگے نا اور بنیامین تو کمرے چے نہیں گیا کہنے لگے مصر دے والی
اللہ تیرے حال تیرے فرما دے آج میرا ویر آج میرا برا آج میرا ویر یوسف ہوندہ آج میری بام پھال لیندہ آج میرا برا میرا ویر یوسف ہوندہ میری بام پھال لیندہ یوسف علیہ السلام دے کلے جنوں روگ جا پیانا ہوندی بام پھڑی کہہ لگے بنیامین چلو یوسف نہیں میں یوسف سمجھ لینا کمرے جے بلا لیا جو ہویا سو ہویا جان لگیا بنیامین دے توڑے اندر سامان چھپا دیتا میری چوریاں کرتا سی کلا چور نہیں ہوں ایندہ بڑا بڑا یوسف وہ بھی بڑا بڑا چور سی یوسف علیہ السلام دے پیرا تھلوں زمین نکل گئی ہائے میرے برا میرے ویر مینو منہ دے کھڑے آئی چورا کی جاندے رے آکھیا تُسی جاؤ اے نہیں جا سکتا سن لو ہون دسے برا روندے روندے ابا جی کے کول آئے جا کے کہنے لگی ابا جان سانو اللہ دی قسمیں اسی جھوٹ نہیں بول دے ابا جان تیرے بنیامین نے چوری کر لئی ہوں اور تے چوری دے کیس سے قابو آگئی ہے جناب یعقوب پیغمبر دکھی سن اور دکھی بندہ دے پتہ نہیں پہلوں کی میں ٹائم گزاریا ہوندے اور دکھی ہو گئے کہنے لگے پتروں ایک کاغذ دے لے آؤنا ایک کلم دے لے آؤں پتر کاغذ لے آندہ کلم لے آندہ یعقوب علیہ السلام نے مصر دے والی نو ایک خط لکھے آیا لکھوایا ان غور کرنا ایک دعوت اللہ دا نبی ایک خط دے اوپر سب تو تے اللہ دا نا لکھی ہے خط لکھن تو پہلا سب تو پہلا اللہ پاک دا نا لکھی ہے اس تو بعد اگے لکھی ہے سلام لکھی ہے سلام تو بعد لکھی ہے اوے مصر دے حکمران اوے مصر دے والی اوے مصر دے والی میں خط لکھن والا اللہ دا نبیان اللہ دا نبیان اللہ دا نبیان تے نبی دا پتران تے نبی دا پتران اوے مصر دے والی آوی نبیان تے نبی دا پتران میں اللہ دی قسمیں میں خط لکھن والا نبیان تے نال قسم کھا کے کہہ رہا اوے مصر دے والی میں تیرا نام یاد نہیں ہو جے کتے میں تیرا نام دا ہوئے آتے تیرا نام لے کے خط لکھتا مصر دے والی بعد لکھا جو 32 سال بعد لکھا 40 سال اللہ اکبر مصر دے والی دکھیارا نبی خط لے کر آئی 40 سال ہوئے دے ایک دل دا ٹکڑا یوسف کو ہویا پیارے نسیوں دے نال میں دیوں دے خم چرو رو کے کھانگوا بیٹھا میں اللہ دی قسمیں جے میں تیرے نام دا پتہ ہو رہا میں اپنے تیرا نام لکھ دیندہ نام دا پتہ نہیں ہو اللہ دا نام دا واسطہ ہی میرے حال تے رحم کر میرے پتر بنیامین چھڑ دے نبیاں دے پتر چوری نہیں کر دے میرا پتر ہے میں نوں پتہ ہے اے چور نہیں ہو اے تو میرے یوسف دا ویر ہے اے نوں چھڑ دینا پتروں چھیتی جاؤ میرے کو صدمہ برداشت نہیں ہو رہا بنیامین دا میں تے اگے دکھیاں یوسف دا دکھیاراں جاؤ مصر دے حکمران کو میرا خط لے جاؤ میرا پیغام لے جاؤ
فراؤن نے دوڑ لائی مصر آئی جاندے نال ان کر کے خات پھڑے آن کہنے لگے مصر دے والی سلام ہوئے ابو جی دا پیغامی ایتے پڑھ لو یوسف علیہ السلام خط پڑھے ہم خط کھولے ہم غور کرنا اللہ دے نا تو بعد سلام دعا تو بعد پہلا لفظ لکھی ہے اوے مصر دے والی اوے مصر دے والی اوے مصر دے والی اللہ دی قسم خط لکھن والا نبیاں تے نبی دا پترم اوے مصر دے والی اللہ دی قسم کھا کے کہہ رہے ہیں منو تیرا نام یاد نہیں ہو جو لفظ بڑھیا روک پیا کلے جنوں ہائے اللہ میرے ابو میرے نائی بھول گئے کلیجہ اکے وادوں کو پیا کلے جنوں اکھا بے ساختہ آنسو حضرت جی بے ساختہ جدائی ایسی چیز ہے نہ کہ اللہ دے نبی نو آچھا دے دے پتر حضرت ہی سن لو پتر ہی انہیں آکھیا پتر نہیں ہو موئے بول دے عالمہ پنے ہو کے مرن کی ایک بندہ اگر روز وٹوان جنال پینڈے کو لا وٹوان اتھے میرا بیلی ہوتا جوان پتر حافظ قرآن فوت ہوئے جوان سے میں نے کہا حساب بس ہوں میری گل ختم ہوگی بس میں چلتا پھرتا بہت پھرنا میرے کو صدمہ پتر دا برداشت نہیں ہو رہے حضرت صاحب یہ تا بڑے بڑے پہلوان بھی اس موت نے جدائی نے پتر دے دکھ نے بڑے بڑے کان پٹھے کر دیتے ہیں ادھر ایک پینڈے کھڑیاں دے نالت جھکیاں لی سیڈ اوتھے چودھری بندہ ہے ان کی بہت بڑی زمین اور میں نے اوتھے پکے بندے گل سنائی جنہیں میں نے بلایا سی کہنے لگا حافظ صاحب ساڑھے پنڈ دی تاریخ اندر ایک پہلا اور چودھری جہاں کبھی رویا نہیں اندی ماں بھی فوت ہوئی فلاں فوت ہویا فلاں فوت ہویا اے رویا نہیں لیکن جوان پتر قتل ہویا تے قابو نہیں جیاں دا ٹکرا مارتا سی ٹکرا چال پائی حضرت صاحب پتر ہی ہوندے نے سونیا جنہا رمضہ نہیں سی آئیو بھی ٹائی میں مار دے پتر چلے جان اور یہ ہمیں گل بھری ہو چوکا کھا میرے والے حضرت صاحب اور دا لاڈلا پتر ایک پتر مانگا پتر اور نہیں ہو پتر پویں 12 بھی ہون 12 بیٹے بھی ہون ایک چھڑ جاتے پیو 40 سال اور کھن کو آ دیتا ہے 40 سال پیو رویا اکھاں کو آ رہی ہیں ایک چھڑ گئے ہے ثابت ہویا پتر کو 12 بھی اور پیو واسطے مانگی کرتے نے مصر دا والی حکمران حضرت صاحب موت پتہ ہے بھی پتہ سی بھائی مران کہ میں چھڑ جانا یتیم بچی آدھی کر جانا چھوٹی کی بچی اور ابو کیوں کبھی ہونو پاپا ابو کیوں حضرت صاحب کیوں کبھی گی ساری زندگی اس بچی نو صدمہ نہیں بھولے گا جنہیں ابو ویکھیا بھی نہیں دور جانا کر دے پیارے نے اوے بیڑا تھبے افوایا رہ جانا دور جانا کر دے پیارے نے اوے بیڑا تھبے افوایا رہ جانا بھائی ابراہیم والے دیکھو دور جانا کر دے پیارے نے اوے بیڑا تھبے
دے پیاریاں نے اوے ویڑا پھبیا پھوایا رہ جانا اوے تم کھول بیٹھا پٹاریے تم کھول بیٹھا پٹاریے تیرے پیچھے موت شکاریے اوے تم کھول بیٹھا پٹاریے تیرے پیچھے موت شکاریے اڑ جانا ہے پنچھی ہائے اڑ جانا ہے پنچھی تیرے نے اوے پنجرا کھلیا کھلایا رہ جانا ٹور جانا کر دے پیارے نے اوے بیڑا پھبیا پھوایا رہ جانا جیڑی بیوی ناز پئی کر دیے جیڑی بیوی ناز پئی کر دیے اج لاش نوے کے ڈر دیے یاراں کفن پہنا کے لے جانا اوے ویراں کفن پہنا کے لے جانا اوے منزل پھول دیاں بھول جانا ٹور جانا کر دے پیارے نے اور ویڑا پھبیا پھوایا رہ جانا کیوں نہیں ہوندہ ہے کہ نہیں اگر کل دی گل ہے تو ایسا آج اور کل اور پرسوں اور حضرت جی آج انسان دی اوقات دے یوسف علیہ السلام میرے بڑے دیکھنا ابو جی کا خط پڑھ دے پہنے روندے پہنے ابو جی لکھے ہے مصر دے والی تیرا نام یاد نہیں ہو دکھیاں یوسف گم ہویا 4 بارے ہو گئے اکھاں دعا بیٹھا خط پڑھ دے گئے مصر دے والی میرے بنیامین چھڑ دے خط پڑھیا درے 500 خط دے اتے لکھ دے پہنے پچھوں جبریل آ گئے انہیں کیا حضرت اوہ لڑ لے یوسف ویندے کی پیو سوچ دے کی پیو تو اٹھارا باندھا پہ آئے چھتی نالی پردے ہٹاؤ تو اٹھے ابو کو اس تو اگے سلمہ برداشت نہیں ہو اس تو اگے تو اٹھے ابو کو تو اٹھے جدائی برداشت نہیں ہونی چھتی پیشن ٹورو تیراد کھولو یوسف علیہ السلام دے کن جلہ دی طرفوں پیغام آیا میرے یوسف راد چھتی کھول تیرے ابو کو جدائی برداشت نہیں ہونی اس تو اگے اکھاں چکیاں روندے حال علمتم ما فعلتم بیوسف اوے کنادیوں بار دے گئیوں نبی دے پترم اوے توانو پتہ ہے کہ نہیں تسا یوسف نال کی سلوک کیتے اینا دیاں کھنٹڑیاں رہ گئیاں اے مصر دا والی تے 40 بھرے لنگنے اینو کنے دسیا ایسا کی سلوک کیتے او بڑا برا چھوٹے برانو پاؤں پڑھ کے ہلان دیں اوے شمون ویکھی اور دنال ویکھی اور دنال ویکھی اندے والے اور دنال ویکھے نائے دیاں کھاپو نال پیاں مل دیاں ویکھی اور دنال اندے ہون دنال مل دے پہلے ابو جی دنال ہاں بھاگیا تانی اکھاں تے ہون اپنا مل دے پہلے کہن لگے مصر دے والی ایک گل پوچھ لئیے ہاں پوچھو کہن لگے کالو آئین کلان تیو
مصر دیا حکمران ناراض نہ ہوئی کہ یوسف تے نہیں ہو کھڑا. ہاں آنا یوسف و ہذا اخی، اے یوسف دیا بنیامین کہہ لگے سنو معاف کر دیو. آکھے ہاتھ تھلے کر لو. نبی دی شان نہیں کہ بدلا لوے. لا تصریف علیکم اليوم، جاؤ جس اللہ نے انی شان دیتی ہے تو انہوں دے نام دی معاف کیتا. انہیں بھی کرو چھتنا جنہا کرتا لیا جو تے ابو کل جاؤ بول پچاؤ. حضرت جی صدمہ جدائی تے نبی رو آدیت ہے پائی عمران دے پائی تے باقی رشتے دار جنے نے وہ حضرت جی کیوں نہ ہو. اے صدمہ تے نبیان و حضرت صاحب اللہ